جس طرح پیر صاحب دے کول مرید جاندے نے محبت دے نال، کس وجہ تو جاندے نے بھائی انہاں دا تعلق میرے نالوں زیادہ اللہ دے نال ہے، مرشد کامل ہونا چاہیے، شعبہ باز پروفیشنل نہیں ہونا چاہیے، جس دا حسب بھی پاک ہوئے، جدا نسب بھی پاک ہوئے، جدا سلسلہ طریقت بھی اللہ دے محبوب دے نال ملدا ہوئے۔ برادران گرامی قدر انج دیاں پیرانو اسی پیر نہیں من دے جڑے نہ نماز پڑھ دے نے، نہ روزے رکھ دے نے، نہ شریعت دی پاسداری کر دے نے، بس مریداں کو نظرانے بٹورنا انہاں دا کم ہوندا ہے، مریداں دی جیب تے نظر کرنا انہاں دا کم ہوندا ہے۔ نانا برادران گرامی قدر ایسے پیرانو اسی دور تو سلام کر دیاں، ساڑی شریعت دے نال انہاں دا کوئی تعلق نہیں ہے، اسی کہنے مرشد کامل ہوندا ہے جس دے ایک ہاتھ دے اندر خدا دا قرآن ہوئے، دوجے ہاتھ دے اندر سونے پاک محمد دا فرمان ہوئے، جس دا کردار بھی پاک ہوئے، جدی نسل بھی پاک ہوئے، جدا سلسلہ طریقت میرے آقا کریم دے نام ملدا ہوئے۔ ایسا پیر طریقت، ایسا مرشد کامل کسے نو میسر آ جاوے، میرا اللہ اس بندے دیاں کیویں منزلہ آسان فرما دیندا ہے۔ حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرما دینے، یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت بیریا۔ اگر کسی اللہ والے دی صحبت دے اندر ایک لمحہ بیٹھن دی توفیق ہو جاوے، خالص رب والا ہوئے، دنیا دار نہ ہوئے بلکہ اللہ دا وفادار ہوئے، او دے اتے رب دیاں رحمتاں دی اتنی برسات ہوئے گی، اگر او دے کول تو بے جامے گا اللہ تن 1000 سالاں دی عبادت نہ بھی زیادہ مقام عطا فرمائے گا۔ اس واسطے پھر اسی جھوم جھوم کیا کر دیاں کہ جن کی ہر ادا سنت مصطفیٰ، جن کی ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام، ایسے پیر طریقت پہ۔ اپنے اپنے پیر دا تصور دل وچ کر لو، بھاویں کوئی نقش بندی ہوئے یا کوئی قادری ہوئے، کوئی سلسلہ بھی ہوئے، سلسلہ عالیہ چشتیہ ہوئے، سہروردیہ ہوئے، کوئی بھی سلسلہ ہوئے، اسی سارے انو سلام عقیدت و محبت پیش کر دیاں، شرط ایک ہوئے جڑا مصطفیٰ دا وفادار ہے اوہی ساڈا یار ہے۔ زی وقار بھائیو، اگر مصطفیٰ دے دین دا غدار ہوئے گا، بڑے تو بڑے القابات بھی لے کے آ جاوے، وڈے تو وڈے ہار پا کے آ جاوے، لٹاں رکھ لوے، ہتھاں پیران دے اندر منکے پا لوے۔ آج لوگاں نے دین نو مذاق بنا لیا، جس نے بڑے منکے پالے اسی آدھیں جی بڑے بڑے پیر صاحب نے، حالانکہ مصطفیٰ کریم دی شریعت دے اندر مرداں دے واسطے صرف چاندی دی ایک انگوٹھی پاؤنا تو دے واسطے اجازت ہے، 4.5 ماہ سے ہکو ناگوس دے اندر دوجی انگوٹھی دی بھی اجازت نہیں ہے۔ آج پیر بنن دے واسطے لوگ لٹاں رکھ لیندے نے، لوگ بڑے بڑے وال رکھ لیندے نے، داڑھی کٹا دیندے نے، برادران گرامی قدر ہتھاں پیران دے اندر کڑے پا لیندے نے، انہوں بزرگی دی علامت سمجھا جاندہ۔ نانا میرے بھائیو، مصطفیٰ کریم دا حلیہ، میرے آقا کریم دی صورت و سیرت کائنات اندر سب تو اعلیٰ نقشہ ہے جنہوں میرے اللہ نے بھی پسند کر لے آئے۔ اگر میرے آقا نو ویکھیں گا ہاتھ وچ کوئی کڑا نظر نہیں آوے گا، میرے آقا کریم دیاں سونیاں ہموار زلفاں نظر آون گیاں، چہرے اُتے داڑھی دا نور نظر آوے گا، سر کجیا نظر آوے گا، لباس سونا نظر آوے گا۔ حضور نے کوئی دنیا داراں والا حلیہ نہیں اپنایا،